أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني حلما. رب زدنا فهما رب زدنا عملا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا
تتبعوا خطوات الشیطان إنه لكم عدو مبين. ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ جل جلالہ وعز اسمہ ولا الہ غیرہ دی ذات پاک جو اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا لجپال غوث اعظم امیر نواز غریب نواز رنج بخش گنج بخش فیض عالم ڈبیاں تارنے والا بگڑے کم سنوارنے والا مشکل کشا حاجت روا کلا اللہ اس دا کوئی بھی شریک نہیں. اس کے بعد درود و سلام بے حد و حساب ان گنت لا تعداد امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جگاں دے پیر بدر منیر شیما دے ویر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے جنہاں نو اللہ پاک نے ساڑھے واسطے راہبر بنایا رہنما بنایا پیشوا بنایا اور آپ نے جنہاں لوگاں نو پیغام دیتا سنیا دیتا قرآن سنایا جنہاں دی تربیت کیتی آپ دے پیغام اور تربیت دی وجہ تو آپ دی نقل مارنے والے اطاعت کرنے والے فرما برداری کرنے والے عرب دے دیہاتی عرب دے پینڈو بدو آپ دا پیغام من کے قوماں دے امام اور جنتاں دے وارث بن گئے. اللہ والو اور میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے یہ باتاں عرض کیتیاں سی کہ ایمان امانت داری دا نام ہے اور اسلام دے اندر امانت دار ہونا یہ بہت زیادہ اہمیت ہے ورنہ بندہ مومن نہیں. آج میں تساں احباب دے سامنے روزی روٹی رزق کمان دے چند ایک نجائز جڑے طریقے نے انہاں دا ذکر کرانگا دعا بھی کرانگا کہ اللہ تعالیٰ سانو رزق حلال نال مالا مال فرمائے. مولا کریم اسی تیرے بندے گنہگار ہاں تیری رحمت دے طلبگار ہاں کہ سانو اپنی رحمت نال لقمہ حلال نصیب فرما. حضرات رزق جڑا میرے نصیب دا ہے جڑا تواڈے نصیب دا ہے وہ لکھ دیتا گیا ہے ساڈے دنیا تو آن تو بھی پہلے.
صحیح حدیث ہے کہ نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا بچہ جدوں 4 مہینیاں دا ہوندا ہے ਇਹਦੇ ਅੰਦਰ ਰੂਹ ਫੂਕੀ ਜਾਂਦੀ ਏ ਅੱਲਾ ਫਰਿਸ਼ਤੇ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਲਿਖ ਦੋ ਬੱਚੀ ਹੋਏਗੀ ਜਾਂ ਬੱਚਾ ਹੋਏਗਾ ਨੇਕ ਹੋਏਗਾ ਜਾਂ ਬਦ ਹੋਏਗਾ ਮੌਤ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਆਏਗੀ ਕਿੰਨੀ ਉਮਰ ਗੁਜ਼ਾਰੇਗਾ ਜਿੱਥੇ ਸਾਰਾ ਕੁਝ ਲਿਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ ਉੱਥੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਲਿਖ ਦੋ ਇਹਨੂੰ ਰਿਜ਼ਕ ਕਿੰਨਾ ਮਿਲੇਗਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਸਾਡਾ ਰਿਜ਼ਕ ਮੈਂ ਕਿੰਨਾ ਖਾਣਾ ਹੈ ਤੁਸੀਂ ਕਿੰਨਾ ਅਨਾਜ ਖਾਣਾ ਹੈ ਇਹ ਲਿਖ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ ਮੇਰੇ ਨਸੀਬ ਦਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਖਾ ਸਕਦੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਨਸੀਬ ਦਾ ਮੈਂ ਨਹੀਂ ਖਾ ਸਕਦਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਰਿਜ਼ਕ ਲਿਖਣ ਤੋਂ ਬਾਅਦ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਵਬਤਗੂ ਮਿਨ ਫਜ਼ਲਿल्लाह ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਰਿਜ਼ਕ ਲਿਖ ਦਿੱਤਾ ਹੈ ਮੇਰੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਫੈਲ ਜਾਓ ਹਰਕਤ ਕਰੋ ਮੈਂ ਬਰਕਤ ਕਰਾਂਗਾ ਹਿੰਮਤ ਕਰੋ ਮੇਰਾ ਰਿਜ਼ਕ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਆਪਣੇ ਨਸੀਬ ਦਾ ਰਿਜ਼ਕ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ عطا ਕਰਾਂਗਾ रिज़क अल्लाह ने लिख दिता है इनू अगां हलाल करना है या हराम करना है ये साड़ी जिम्मेदारी सूरत यूनस के अंदर अल्लाह पाक ने फरमाया कुल आरा आई तुम मा अनज़लल्लाह लकुम मिर रिज़्किन फजअल तुम मिनहु हरामन व हलाला रिज़क तुहाडा लिख दिता है फरमाया हुण अगा तरीके दो ने एक तरीका जायज़ है एक नजायज़ है एक तरीका हलाल है एक हराम है ये बंदे दा इख्तियार है कि वो रिज़क हलाल तरीके नाल लै लै या हराम तरीके नाल लै लै मिलना उन्ना ही है जिन्ना बोलो जिन्ना लिख दिता गया ये नहीं कि बंदा हराम कमाएगा तो 5 लाख की जगह ते 10 लाख ले लेगा नहीं मिलना 5 लाख ही है गुनाह जड़ा है वह वादे का लिखा जाएगा आप अपनी रोज़ी ते गौर करना है अपने जुमे दे अज दे मौजू का पूरे खुतबे का यह खुलासा है कि अपनी रोज़ी ते गौर करना है अपने लुकमे ते गौर करना है कि आप हलाल कमा रहे हैं या हराम कमा रहे हैं और अगर तरीका गलत है तो अपना तरीका बदलना है हराम दे लुकमे ते पलन वाली औलाद कदी मापियां दे नाल सहारा नहीं बन सकती हराम दे पैसे नाल बनन वाले मकान चों कदी खुशी दा पैगाम नहीं आ सकता आइए रिज़्क़े हलाल कमाइए और अपने बच्चों को रिज़्क़े हलाल खवाइए हिम्मत करिए 100% तो बढ़ के कोशिश करिए कि आप हलाल कमाना है तो हलाल खाना है अगर कोशिश करांगे तो अल्लाह की रहमत साडे नाल होएगी तो जे हथां ते हथ रख के बह जाए बंदा आके मौलवी जी दुआ करे आ जाए
ਮੌਲਵੀ ਜੀ ਦੁਆ ਕਰਿਆ ਜੇ ਭਾ ਅੱਲਾ ਆਂਦੇ ਨੇ ਤੂੰ ਵੀ ਕੋਈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਨੀਵਾ ਹੋ ਯਹਦੀ ਇਲੈਹਿ ਮਨ ਯੁਨੀਬ ਤੂੰ ਵੀ ਥੋੜੀ ਜਿਹੀ ਕੋਈ ਹਿੰਮਤ ਕਰ ਕੋਈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਨ ਮਾਰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸੋਚ ਆਪਣੇ ਲੁਕਮੇ ਤੇ ਰੋਟੀ ਤੇ ਗੌਰ ਕਰ ਅੱਲਾ ਆਂਦਾ ਫਿਰ ਮੈਂ ਵੀ ਬਰਕਤ ਕਰਾਂਗਾ आइए कुरान पाक सिमात फरमाइए दूसरा पारा सूरत बकरा जड़ी मैं तुहाडे सामने पढ़ी अल्लाह पाक ने फरमाया या अय्युहन्नास कुलू मिम्मा फिल अर्दि हलालन तय्यबा वला तत्तबिओ खुतवाति शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन अल्लाह पाक दा कुरान फरमाया या अय्युहन्नास ओ सारी दुनिया दे लोगों छोटे बड़े अमीर गरीब नबी वली फरमाया अपने बेगाने सारे सुन लो मुस्लिम गैर मुस्लिम अल्लाह दी दावत अल्लाह दा पैगाम सारी इंसानियत वास्ते सारी कायनात वास्ते सारे जहान वास्ते सारी दुनिया वास्ते जिवें अल्लाह पाक ने इरशाद फरमाया अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन कि मैं सारी दुनिया दा रब रब्बुल आलमीन जिमें फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन अल्लाह ने सारी दुनिया दे लोग मेरा नबी रहमत बन के आया सारी कायनात वास्ते हजरात सुनिए ध्यान नाल अल्लाह पाक दा पैगाम भी सारी दुनिया वास्ते अल्लाह रब्बुल आलमीन सारे जहानां दे इसे तरह नबी अलैहिस्सलाम रहमतुल लिल आलमीन यानी सारी दुनिया दे नबी ने आप सिर्फ मुसलमाना दे नबी नहीं आप गैर मुसलमान दे भी वल नबी बन के आए आप मशरक वालियां दे नबी मगरब वालियां दे नबी लैंदे वालियां दे नबी चढ़दे वालियां दे नबी आबियां दे नबी खाकियां दे वल नबी बन के आए नूरियां दे नबी बन के आए नारियां दे नबी बन के आए फलकियां दे नबी बन के आए मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम यहूदियां वल भी नबी बन के आए ईसाइयां वल पारसियां वल नबी बन के आए अमीरां वल नबी बन के आए गरीबां दे नबी बन के आए आप बच्चियां दे नबी बुढ़ियां दे नबी मर्दां दे नबी औरतां दे नबी कुरान ऐलान फरमा रहा फरमाया कुल या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ अल्लाह दा मेरा नबी सिर्फ शमाल जनूब वाले दा नहीं एक पिंड दा नहीं एक अहाते दा नहीं एक शहर दा नहीं बल्कि फरमाया लोगो सुन लो मेरा नबी सारे जग दा नबी है अर्श वाले रब दा नबी है अल्लाह दे बनाए नबी ने वमा अरसलना का इल्ला काफतल लिन्नास काफतल लिन्नास अल्लाह ने सारी दुनिया वास्ते मेरे नबी बन के आए सुभान अल्लाह सानू दसे ज़मीना आसमाना ने मेरे नबी दियां उचियां शाना ने हालां मेरे नबी तो पहले जिन्ने नबी आए ने ना अल्लाह ने छोटे छोटे इलाकियां वाल वाइला आदिन अखाहुम हूदा अल्लाह पाक ने छोटे जा खिते दे अंदर हूद अलैहिस्सलाम नु नबी बनाया जनाबे सालेह अलैहिस्सलाम नु छोड़े जा इलाके वल नबी बनाया मूसा नु थोड़े जा इलाके वल नबी बनाया लेकिन नबी पाक दी वारी आई फरमाया वमा
ارسلناک الا رحمۃ للعالمین۔ ترجمہ سن لو، ترجمہ سن لو، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے۔ سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے۔ وہ امام صف انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے۔ کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے۔ ہم نے اپنے بڑوں سے سنا ہے، بس اللہ ہی ان سے بڑا ہے۔ اللہ پاک نے سمجھایا ہے، فرمایا یا ایھا الناس، یا ایھا الناس کلو مما فی الارض حلالا طیبا۔ اللہ پاک نے فرمایا دنیا کائنات دے لوگو، جویں میرا نبی سارے جہاناں دا نبی ہے، ایویں اے پیغام بھی سارے جہاناں واسطے ہے۔ جویں اللہ پاک نے میرے نبی نو ساری کائنات دا نبی بنایا ہے، اسی طرح اللہ پاک نے اے پیغام بھی ساری کائنات نو دیتا ہے، بلا تمیز۔ اللہ پاک نے بغیر کسی تمیز دے کہ مسلم ہے غیر مسلم ہے، اللہ نے میرا مطالبہ کیے یا ایھا الناس، سارے لوگوں کلو کلو کلو، کھاؤ کھاؤ، میں کھان تو نہیں روکدا۔ اللہ نے پیو، میں پین تو نہیں روکدا۔ اللہ دا صبح کھاؤ پیو، جم جم کھاؤ۔ اللہ دا دوپہرے کھاؤ، جم جم کھاؤ، شامی کھاؤ، جم جم کھاؤ۔ لیکن اللہ سمجھانا کی چاہتے ہیں، فرمایا کھاؤ ضرور کھاؤ، پیو ضرور پیو، پر سن لو میرا مطالبہ کیے، تقاضا کیے، فرمایا حلالا طیبا، کلو کلو کلو، کھاؤ۔ اللہ نے جو مرضی کھاؤ، لیکن گل سنو، حلالا طیبا، جو کھا پی رہے ہو حلال ہوئے، حلال ہوئے، حلالا طیبا، کلا حلال ہی نہیں، اللہ نے نال لفظ طیب بولے آئے، اور قرآن پاک دے اندر جتھے بھی حلال لفظ آیا ہے اکثر اوتھے نال لفظ طیب بھی آیا ہے۔ اللہ دسنا چاہتے ہیں جیڑا کھانا حلال ہوئے گا وہی طیب ہوئے گا، جیڑا کھانا طیب ہوئے گا وہی کھانا پاک ہوئے گا، جیڑا کھانا حلال ہوئے گا کائنات دے لوگوں وہی کھانا بدن واسطے غذا ہوئے گا، جیڑا کھانا طیب ہوئے گا وہی کھانا بندے دے جسم واسطے باعث نشر و نما ہوئے گا، جیڑا کھانا حلال ہوئے گا وہی کھانا باعث رحمت ہوئے گا، وہی کھانا بندے واسطے باعث شفقت ہوئے گا، سکون دا باعث ہوئے گا۔ بندہ 1 کلو گندم لے لے، انو جائز طریقے نہ لے آئے تے حلال ہے، حرام طریقے دے نال جناب نجائز طریقے نہ لے آوے، حرام طریقے نہ لے آوے، یہ دی روٹی بنا لوے، یہ لقمہ جدو بندے دے جسم اندر جائے گا بس سکونی دا باعث بنے گا، وبا بن جائے گا، بندے واسطے ٹینشن بن جائے گا، ایک ہو لقمہ پیٹ دے اندر جا کے تیرے واسطے بیماریاں دا ذریعہ بن جائے گا، بس سکونی دا ذریعہ بن جائے گا۔ ایک ہو 1 کلو گندم پیس کے جائز طریقے نال حلال طریقے نال لے آ کے اگر کھا لویں گا، آسمان تو آواز آندی ہے، یہ تیرے جسم واسطے غذا بھی بن جائے گا، تیرے واسطے شفا بھی بن جائے گا۔ جائز طریقے نال کھاؤ، حلال طریقہ حلال ہونا چاہیے ہے۔ ہاں جی سنیے دھیان نال، تا اللہ پاک نے آکھیا یا ایھا الناس، یا ایھا الناس
الناس او لوگو کلو مما فی الارض حلالا طیبا میری زمین تے رہندیاں ضرور کھاؤ پیو لیکن حلال تے طیب کھاؤ جڑا حلال ہوئے گا او طیب ہوئے گا جڑا حلال ہوئے گا او پاکیزہ ہوئے گا ہاں جی سنیے ایک اور گل سن لو اللہ پاک نے قرآن پاک دے اندر اے حلالا طیبا اے 5 مرتبہ ارشاد فرمایا بولو کنی مرتبہ سارے بولو کنی مرتبہ تے نمازاں کنیاں نے نمازاں کنیاں نے فرض نمازاں بھی 5 تے اللہ دا حکم بھی 5 مرتبہ آیا ہے حکمت کی ہے میں نے جو سمجھ آندی ہے اللہ دسنا چاہندے نے میرا بندہ میری بندی 5 نمازاں پڑھنا تیرا کم ہے رزق حلال تینوں دینا میرا کم ہے تے جڑا 5 پڑھ کے بھی حرام کھاندا ہی نہ سمجھی اودیاں نمازاں دے اندر اثر ہی کوئی نہیں پھر انہیں اوویں دی پڑھی نہیں جویں دی رب نوں چاہیے ہے نمازاں پڑھنا تیرا ذمہ روٹی پہنچانا میرا ذمہ 5 وقت سر جھکانا تیری ذمہ داری تینوں رزق حلال تک پہنچانا میری ذمہ داری رزق دین والا کون ان اللہ هو الرزاق قرآن ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین اللہ دا میں رزاق ہاں رزاق میرے اللہ دی صفت ہے میرے اللہ دی شان ہے اللہ دا میرے ورگا رزاق ہے ہی کوئی نہیں واللہ خیر الرازقین کتے قرآن کی آندہ ہے فرمایا اللہ لطیف بے عبادہ یرزق من یشاء وهو القوی العزیز ہاں جی سنیے دھیان نال کتے قرآن کی آندہ ہے اللہ پاک دل دیاں بنجر زمیناں نو آباد کر لو قرآن دے نور نال اللہ دے نے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء سبحانہ وتعالی اما یشرکون تے بابا جی عبدالصمد اللہ انہوں نے قبر منور فرمائے ساریاں ایتاں یہ جوڑ کے دے پھر ترجمہ کریا کر دے اور فرمایا کر دے رازق دا راز کھلیا کی دا راز رازق کون ہے فرماندے نے رازق دا راز کھلیا بوٹ دی بوٹی تے چڑی دا بوٹ رازق دا راز کھلیا بوٹ دی بوٹی تے روٹی پئی پہنچ دیئے ککر دی چوٹی تے بوڑ چڑی دا ککر دے چوٹی دے بیٹھا ہے تے ماں لیا کے دانا ہوتے پچھا رہی ہے اللہ طاقتاں دیتیاں مانو رازق دا راز کھلیا ارے بوٹ دی بوٹی تے روٹی پئی پہنچ دیئے ککر دی چوٹی تے پاویں مسئلے ایک گہرے نے لوکی دانیاں اتے ڈنڈے لے کے ٹھہرے نے چڑی دی چونج دانیاں وچ مالک دا ہاتھ سوٹی تے پر روٹی پئی پہنچ دیئے ککر دی چوٹی تے کدی فرمایا کر دے اے میرے رب دی کرم نوازی جیڑا ہر تھاں رزق پہنچاندا جے میرے رب دی کرم نوازی جیڑا ہر تھاں لوکاں نے رب نو پہچانیا ہی نہیں ہیں رب نو سیانیا ہی نہیں رب نو پہچانیا ہی نہیں ہیں دھرنا مار کے بیٹھے نے کوئی کسے نو داتا آندا ہے کوئی میرا بھرا بھول گیا اور رکھ بنائی پھردا ہے آندا اے جدوں دی دکان تے بننی ہے نا اے دے نال گاہکاں دیاں لہنا لگیاں نے او نا پڑیا مانسا اتوں آواز آندی ہے جے تینوں تو سمجھنا مینوں بزرگ دیندا ہے اے ولی دیندا ہے اللہ دا پڑیا مانسا او پکھواں نوں کون دیندا ہے او انہاں ڈنگراں ٹوراں نوں کون دیندا ہے
اللہ آندا تو مینوں سیان تے سہی مینوں پہچان تے سہی تے بابا جی بڑا پیارا ترجمہ کریا کر دے فرمایا کر دے سپ شیر شین جنگلاں چ راندے جے تیلیاں تے پٹھیاں دے نیڑے نہ او جاندے جے اور سپ شیر شین او جنگلاں وچ راندے جے تیلیاں تے پٹھیاں دے نیڑے نہ او جاندے جے دمبیاں تے ہرناں دا گوشت کھاندے جے روزی دیندی انہاں نوں وی ذات اس دی کچھ جتھے ہووے اوتھے ہی برات اس دی ہواواں وچ اڑدے کئی جانور جے نہ بنائے انہاں نے پڑھولے نہ بنائے گھر جے تازہ روزی کھاندے تے ہلاندے پر جے تازہ روزی کھاندے تے ہلاندے پر جے روٹی دیندی انہاں نوں وی ذات اس دی جتھے ہووے اوتھے ہی برات اس دی مچھر دے نی دند ویکھو چک وڈدا مچھی دی نی جب کداں ٹھڈ رجدا اور سپ دے نی پیر ویکھو کیویں بھجدا اے قدرت ہے ذات پاک اس دی کچھ جتھے ہووے اوتھے ہی برات اس دی تے گل سن لے بچی یا بچہ توجہ کرنا بچی یا بچہ شکم مادر وچ ہوندا جے نک منہ کن اودا بند ہوندا جے پر نافراں چل دی ڈاک اس دی کچھ جتھے ہووے اوتھے ہی برات اس دی ان اللہ هو الرزاق اللہ جے رزاق فرمایا یا ایوہ الناس کلو مما فی الارض حلالا طیبہ 5 نمازاں پڑھی جاؤ نمازاں پڑھنا تہاڈا کم ہے رزق حلال میرا عطا کرنا میرا کم ہے ہاں جی سنیے دھیان نال آگے فرمایا وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّیطَان اللہ نے شیطان دی پیروی نہ کرے آجے شیطان دے نقش قدم تے نہ چلے آجے شیطان دیاں راواں تے نہ چلے آجے شیطان دے طریقیاں تے نہ چلے آجے ہاں جی سنیے کیوں فرمایا انَّا لَكُمْ عَدُوٌّ مُّبِينٌ شیطان تہاڈا چٹا ننگا دشمن ہے شیطان تہاڈا پرانا ویری ہے پرانا تہاڈا دشمن ہے حضرات اج تک کسے بندے دے کول شیطان نہیں آیا برائے راست تو نے آن کے کدی نہیں آکھیا ہاں بھائی تو حلال کیوں کھانا ہے حرام کھایا کر کدی نو کسے نو باں تو پھڑ کیوں نہیں آکھیا کہ تو شراب پی لے کدی کسے بندے نو شیطان نے آن کے اے نہیں باں پھڑ کے آکھیا چل جوا کھیڑ لے اللہ جی پھر شیطان کس طرح سانو حرام کھلاندا ہے کس طرح سانو نجائز طریقیاں تے لاندا ہے اللہ فرماندے نے شیطان نے اپنے چیلے رکھے نے شیطان نے اپنے ٹاؤٹ رکھے نے شیطان نے اپنے تھلے بندے رکھے نے من الجناتی والناس اے جنہ چو بھی انساناں دے وچوں بھی اے جناب شیطان دے چیلے اے شیطان دے ٹاؤٹ تے اے دے بیلی تے اے دے دوست شیطان دے سجن اللہ آندا انہاں پھر اگے طریقے رکھے نے بڑے چمک کے گڑیاں تے بہ کے آئے نے جناب اسی آئے ہیں تہاڈے کول بڑا چنگا طریقہ لے کے امیر ہون دا بڑا سونا طریقہ لے کے امیر ہون دا تیری انکم تھوڑی جائیے اسی تیرے کول آئے ہیں تیری انکم زیادہ ہو جائے تیرا گھر دا گزارا نہیں ہوندا اسی تیرے کول آئے ہیں تاکہ راتوں رات امیر ہو جائیں اللہ آندا بھلیا مانسا سوچ اج تے دنیا دے اندر کوئی کسے نو ٹکا دے کے راضی نہیں ایک کیویں تیرا خیر خواہ ہو سکدا ہے جڑا تینوں اج جناب راتوں رات امیر پیا کردا ہے اسے گل تو ہی 2 نمبری ظاہر ہوندی ہے کہ چند دناں دے اندر تینوں امیر کر دیاں گے ساڈا طریقہ اپنا لے اس طریقے تے چلیں گا بڑے تھوڑے دناں دے اندر تیریاں گڈیاں بھی آ جان گیاں تیریاں کوٹھیاں بھی بن جان گیاں تیرے بچے ودیا تو ودیا کالجاں دے اندر چنگے تو چنگے اداریاں دے اندر پڑھ جان گے حضرات سنیے دھیان نال ایک غلط طریقے دستا ہے انہاں طریقیاں دے وچوں ایک طریقہ پہلا طریقہ سن لو مال حاصل کرن دا روٹی حاصل کرن دا رزق حاصل کرن دا پہلا غلط طریقہ حرام طریقہ ناجائز طریقہ حضرات ایک کیڑا طریقہ ہے انامی بانڈ مولوی جی دعا کرے آ جائے نمبر لگ جائے نمبر لگ جائے نمبر لگ جائے اچھا کادا نمبر لوانا ہی
مولوی جی انامی بانڈ نکل آئے. انامی بانڈ کی ہے نجائز طریقہ حرام. چٹا ننگا جوا جے. چٹا ننگا جوے دے اندر کی ہوندا ہے بہتے بندے رل کے پیسہ انویسٹ کرتے ہیں تے ایک بندہ سارا لے کے ٹر جاندا ہے. تے بانڈاں 'چ بھی یہو کچھ ہی ہوندا ہے. کیوں جی ایویں ہی کہ نہیں؟ پیسہ انویسٹ کیتا سارے رل کے ایک دے نامے قرآن دادی ہوئی تے وہ لے کے سارے دا ٹر گیا. یہ جوا نہیں تے اور کی ہے؟ اللہ پاک دا قرآن کی آندا ہے فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر. یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر. شراب بھی حرام تے جوا بھی. والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. شیطانی کم، حرام کم، ناجائز کم، انامی بانڈ دے ذریعے کمائی حاصل کرنا غلط ہے. بولو انامی بانڈ دے ذریعے روٹی کمانا حرام ہے. شریعت نے حرام قرار دیتا ہے. ہاں جی سنیے دھیان نال اللہ پاک دا قرآن کی آندا وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّیطان. شیطان دے طریقیاں تے نہ چلی. یہ انامی بانڈ شیطانی طریقہ، شیطانی راستہ. اگلی گل سن دے جانا، توجہ فرمانا. بیمہ پالیسی، بیمہ پالیسی غلط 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 غلط. اللہ والے ہو غلط. 2000 دیو مہینے دا 3000 دیو جی 10,000 دیو. گاڑی ٹوٹے گی اسی بناواں گے. موٹر سائیکل ٹوٹے گی اسی بناواں گے. گھر ٹوٹ گیا اسی بناواں گے. کار وج گئی اسی بناواں گے. تے ہوندا کی ہے؟ پیو آندا پتر دھیان نال چلا گڈی وج جائے گی. آندا ابا جی بیمہ کرایا ہے. بیلی آندا دھیان نال چلا یار کتے لگ جائے گی. آندا کوئی گل نہیں بیمہ کرایا ہے. کمپنی والے بھر دین گے. اللہ تے توکل اٹھ گیا. اللہ تو بھروسہ اٹھ گیا. کمپنی تے بھروسہ بن گیا. یقین ہو گیا بیمے والیاں تے، انشورنس والیاں تے یقین ہو گیا. اللہ والیا یہ طریقہ غلط ہے. اگلی گل سنو شریعت کی آندی ہے جننے لاؤ اونے لو. جننے لاؤ اونے لو. ود بھی نہیں تے گھٹ بھی نہیں. ایتھے کی ہوندا ہے جے لگا 10,000 تے کمپنی کولوں 15 لے لیا. یا بس اوقات ایسا ہوندا ہے ایدا لگدا ہی کچھ نہیں زیادہ لے لیندا ہے یا کمپنی زیادہ لے لیندی ہے. اینوں پوری عمر دے اندر ضرورت ہی نہیں پئی. اللہ والیا کمپنی سارا کچھ لے گئی ہے. اینوں تے لوڑ ہی کوئی نہیں پئی. لہذا شریعت دی مخالفت ہو گئی. شریعت آندی ہے برابر برابر جننے لو اونے دو. جننے لاؤ اونے لو. ایتھے غلط بیانی ہو گئی. 15,000 دا بل تے 20 لے لیا. 20,000 دا بل 30 لے لیا. پھر اگلی گل سن شریعت کی آندی ہے جڑا کاروبار کریں وہ تینوں پتہ ہونا چاہیے ہے یہ دے اندر نفع کنا ہو رہا ہے، یہ دے اندر نقصان کنا ہو رہا ہے. تینوں سارا کچھ علم ہونا چاہیے ہے. جتھے پیسہ انویسٹ پہ کرنا ہے تاکہ نفع دے اندر بھی تو شریک ہوویں، نقصان دے اندر بھی برابر دا شریک ہوویں. لیکن اے کیڑا طریقہ ہے؟ پیسہ تیرا ماہانہ 10,000 ماہانہ 20,000. تینوں پتہ ہی نہیں کمپنی کی کاروبار پی کر دی ہے. تینوں پتہ ہی نہیں کمپنی والے کیڑے جگہ تے کاروبار کر رہے. تینوں نہیں پتہ حرام دا کاروبار کر رہے یا حلال دا کاروبار کر رہے. نشہ بیچ رہے، شراباں دا کاروبار کر رہے یا 2 نمبری دا کاروبار کر رہے. تیرے علم دے اندر ہی نہیں. لہذا جدوں نفع بھی ظاہر نہیں نقصان بھی ظاہر نہیں تے اے جائز نہیں. اللہ والیو قانون وراثت دے خلاف ہے بیمہ پالیسی. کیوں یہ کوئی گل سمجھ آ رہی تے گسا نہیں کرنا. گل حق دی ہے، گسا نہیں کرنا. ساڑیاں کمزوریاں نے اسی چھڑن لی تیار نہیں. رب آندا لا تتبعوا خطوات الشیطان.
یہ چمک چمک کے بیمے کردا پھردا ہے. اللہ آندا ہے تو سمجھنا خیر خواہ ہے, تیرا خیر خواہ نہیں ہو, یہ شیطان ہے. یہ تیرا رزق کھونا چاہتا ہے, تیری روٹی کھونا چاہتا ہے, تیرے پیسے کھونا چاہتا ہے. تو سمجھنا میرا بڑا ہمدرد ہے. اگلی گل بھی سن لو. اگلی گل قسطاں دے کاروبار, قسطاں دا لین دین, قسطاں دے معاملات. ایک طریقہ جائز ہے. وہ کیڑا طریقہ جائز ہے قسطاں دا؟ بھائیو سنو, بندے چیز لئیے 50,000 دی, چیز دا ریٹ ہے 50,000, نقد بھی ہوئے ادھار بھی ہوئے, لیکن آندا یار تو میرا بھرا ہے, چل ماڑا ہے, کوئی گل نہیں. امیری غریبی اللہ دے اختیار چھے, 5 مہینیاں دیاں قسطاں بنا لے, تھوڑے تھوڑے کر کے 5 مہینیاں چ دے دی تے 50 ہی دے دی. اے جائز ہے, اے جائز. قسط رہ گئی ہے جرمانہ نہیں پاؤندا, اے جائز ہے. اے قسطاں جائز نے. نجائز کی ہے چیز لئیے 50,000 دی ہی, آندا جے ہنے دیویں تے 50, ہنے دیویں تے 50, جے 5 مہینیاں نو دیویں تے 50 دے نال 40 اور 90 دینا پوے گا. یہ طریقہ غلط ہے. ابو داؤد دے اندر نبی علیہ السلام دا فرمان, آقا فرماندے نے جس چیز دے 2 ریٹ ہون, نقد لو تے اور ادھار لو تے اور, فرمایا اصل قیمت جائز 50,000, اصل جڑا جائز جڑا اتے آ سود ہے, سود ہے, سود ہے. اتلا سود ہے. آپ سمجھنے 20,000 لے کے نے موٹر سائیکل دے دیتی ہے. مولوی جی پیدل جاندہ سا, میرا بڑا خیر خواہ نکلے ہے, شو روم والا, انہیں میرا بڑا بھلا کیتا ہے, بڑی نیکی کیتی ہے. آپ کو لے سکتے سا 50,000 دی موٹر سائیکل, انہیں 20 لے کے دے دیتا ہے, دے دیتا سکوٹر مینوں. اچھا بھی دیتا کنے چھے؟ اے دیتا تے 90,000 دے اندر, پر مہینے دے وقفے نال 20,000 دینا ہے, اگلے مہینے 20,000 دینا ہے. اوے اللہ والیا اے تیرا خیر خواہ نہیں ہو. خیر خواہ ہوندا تے آندا یار کیڑی گل جننے اینے دے دے, باقی 30 اگلے مہینے دے دیویں, لواں گا تیرے کلو 50 ہی, لواں گا تیرے کلو اونے ہی جننے جناب قسطاں تے لے رہے تھوڑے لے. فرمایا جنی اصل رقم بن دی ہے تے جے اے آکھے 50 دی چیز تینوں 90 دی دیواں, لیکن انہیں 6 مہینیاں دا بل بنا کے 40,000 اتے پا دیتا ہے. اے خیر خواہ نہیں ہو, اے تے تیرا رزق کھونا چاہتا ہے, اے تیرے پیسے کھونا چاہتا ہے. لہذا یہ طریقہ ٹھیک نہیں, بچ جا اس طریقے تو. اللہ نے یا ایوہ الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. اللہ سانو رزق حلال بہتا عطا کر دے. سونیو دعا کریا کرو اللہ حرام تو بچا کے رکھے. تھوڑی جی کوشش تے کرو, بچن دی کوشش تے کرو. فاتقوا اللہ مستطعتم, فاتقوا اللہ مستطعتم. بچن دی کوشش کر. آسمان تو آواز آندی ہے پریشان نہ ہومی, روٹی دا ذمہ میرے کو لے. روٹی دا ذمہ اللہ. مینوں یاد آیا, اللہ اکبر, حافظ عبدالغفار اوان صاحب اللہ تعالیٰ انہاں دی عمر دراز فرمائے. وہ اکثر ایک نا گل سنایا کردے نے, عرب دے قبیلے دی گل سناندے نے, کافی دیر مدینے پڑھدے رہے. وہ فرماندے نے کہ ایک بندہ نے انہیں قرآن پاک دی 12ویں پارے دی آیت پڑھی سنی,
اللہ فرماندے نے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا 12ویں سپارے دی پہلی آیت وَيَعْلَمُ مُسْتَقَرَّهَا وَمُسْتَوْدَعَهَا كُلٌّ فِي كِتَابٍ مُبِينٍ ایدہ مانا ہے وے میرے بندیا تو تے بندہ ہے تو تے انسان ہے میں تے ڈنگرانوں بھی دینا وا میں پرندیانوں بھی دینا وا میں کیڑیانوں بھی دینا وا پتھران دیاں تیمہ اندر دینا وا میں نو پتہ ہے 7ویں تہ دے اندر جے کو رہندہ ہے او دا بھی پتہ ہے او دے بارے بھی جاننا وا او دی بھی خبر ہے او دا رزق میرے ذمہ یعلم مستقرہا ومستودعہا اللہ فرماندے نے او دی جگہ نو بھی جاننا مکان نو بھی جاننا ورزقہا تے او دا رزق بھی جاننا وا لہذا اے ذمہ داری میری ہے رزق پہنچانا میرے ذمہ اللہ دے اس بندے نے نا اے آیت سنی آندہ میں ویکھنا چاہنا اللہ کیویں رزق دیندا ہے حافظہ فرماندے نے غار دے اندر عرب دے اندر صحرا پتھریلی غار دے اندر چھپ گیا لک گیا آندہ میں اج مشاہدہ کرنا ہے کہ اللہ ایتھے رزق کیویں دیندا ہے ایک قبیلہ آیا بڑا بڑا قبیلہ بڑا بڑا خاندان ہے انہیں تھے پڑاؤ پایا ایک جگہ تھی آن کے اس یعنی غار دے نزدیک انہیں آن کے اپنا کھانا پکایا کھانا پکان لگ پہ جدو کھانا تیار ہو گیا قبیلہ بڑا بڑا ہے 12 افراد ایک خاندان دے ایتھے تسی ایتھے بنا اپنا کھانا پکاؤ دوسرے اوتھے پکا رہا ہے تیسرے اوتھے خیمہ لا لیا جدو کھانا تیار ہو گیا اچانک دوروں کوڑیاں دے پیران دیاں تولاں اڑ دیاں نظر آئیاں مٹیاں اڑ دیاں نظر آئیاں سالارے قافلہ کہن لگا انج لگدا ڈاکو پہ گئے نے انج لگدا ہے کہ ساڑھے قافلے تے حملہ ہو گیا ہے لہذا جلدی کرو کوچ کرو انہوں نے اپنا جو ہتھی آیا سامان لپیٹ لیا جو رہ گیا سو رہ گیا پکیا پکایا کھانا جڑا ہتھی آیا لے گئے جڑا بچیا اوتھے رہ گیا حافظہ فرماندے نے وہ ڈاکو جدو آئے نا انہاں آن کے ویکھیا بلے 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 پکیا پکایا کھانا تے تازہ انہاں ہے بھی گالے وے یہ تازہ کھانا دس دے بھی کھانا پکان والا ایتھے کدے نیڑے تیڑے ہی اچھا اگلا اندازہ انہاں لایا بھی یہ جڑا انہیں کھانا کھادا نہیں نا یہ چھڑ کے چلا گیا ہے ویچ کو زہر زور پایا سو سانو انہیں ویکھ لیا ہے بھی پچھوں امبے آن گے پکھے پیاسے آن گے لہذا چھیتی نال کھانا کھان گے دیا پہ مر جان گے زہر کھا کے انہاں بندہ بڑا سیاسی انہوں تلاش کرو لبن لگ پہ لب دیاں کو 2-4 گھنٹیاں بعد او بیلی غار اندر لکیا سی انہوں نہ کھچ کے لے آندا بھی ادھر آ سانو مارنا چاہنا ہے تو تے آ جڑا زہر پایا ہی کھانے دے اندر سارا کٹھا کر کے نا او دے اگے رکھ دیتا تے نالے انہوں کٹن تے نالے آکھن کھا ہاں زہر والا کھانا کھا ہاں کھاندا کیوں نہیں ہو او بیچارہ نالے کھاوے تے نالے اگوں رووے نالے کھاوے نالے رووے تے آکھن یار تینوں گل کی ہے کھانا بھی ہے رونا بھی ہے آندا مینوں اج لگ پتا گیا ہے کہ اللہ کیویں غاراں چ کھواندا ہے اج مینوں پورا یقین ہو گیا ہے کہ اللہ کیویں کھواندا ہے او بھائی اللہ نے لکھ دیتا ہے جدوں 4 مہینے دے ساں ادوں ہی لکھ دیتا سی میرے حصے دا کوئی نہیں کھا سکدا تے کسے دے حصے دا میں نہیں کھا سکدا پاویں میرے منہ دے اندر ہی لقمہ کیوں نہ ہوئے کافی دیر دی بات ہے اندرون لاہور نا ایک پروفیسر کراچی اندروں دی شادی ہوئی سی اللہ اکبر بچے عیدیاں چھٹیاں نہ ملن واسطے پیچھے چلے گئے کراچی پروفیسر نے نہ سویرے ناشتہ لیا تے ناشتہ لے کے گھر چلا گیا 2 دن لنگ گئے 3 دن لنگ گئے تے گھروں باہر نہیں آیا 3 دنوں تو بعد گوانڈیاں نے ٹو لائی انہاں دھیان کیتا توجہ کی تھی بندہ باہر نہیں کدی آیا بیلاں دتیاں کوئی آواز نہیں آئی دروازہ کٹیا کوئی آواز نہیں آئی کنڈا کھڑکایا کوئی آواز نہیں آئی آوازاں ماریاں کوئی آواز نہیں آئی دروازہ توڑیا اندر چلے گیا تے ویکھیا کی ایک لقمہ ہاتھ ویچے تے ایک منہ ویچے تے اوتھے ہی جان نکل گئی جیڑا منہ ویچے پیٹ اندر لجا سکیا
ਜਿਹੜਾ ਹੱਥ ਅੰਦਰ ਹੈ ਮੂੰਹ ਅੰਦਰ ਪਾ ਸਕਿਆ ਤੇ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਪੈਸਿਆਂ ਨਾਲ ਖਰੀਦਿਆ ਸਾਹਮਣੇ ਪਿਆ ਇਹਨੂੰ ਆਪਣਾ ਲੁਕਮਾ ਨਹੀਂ ਬਣਾ ਸਕਿਆ। ਅੱਲਾ ਆਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਨਸੀਬ ਦਾ ਹੈ, ਤੇਰੇ ਹੱਥ ਅੰਦਰ ਵੀ ਹੋਏ, ਤੇਰੇ ਮੂੰਹ ਅੰਦਰ ਵੀ ਹੋਏ, ਤੂੰ ਆਪਣੇ ਹਲਕ ਅੰਦਰ ਨਹੀਂ ਉਤਾਰ, ਆਪਣੇ ਨਸੀਬ ਦਾ, ਤੇਰੇ ਨਸੀਬ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਖਾ ਸਕਦਾ। ਤੇ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਨਸੀਬ ਦਾ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਹਲਕ ਤੋਂ ਵੀ ਥੱਲੇ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ, ਤੇਰੇ ਹੱਥ ਤੋਂ ਮੂੰਹ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ। ਆਈਏ ਸੁਣੀਏ ਧਿਆਨ ਨਾਲ, ਅੱਲਾ ਵਾਲੋ ਤਾਂ ਰੱਬ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਿਹਾ, ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੁਹन्नास ਕੁਲੂ ਮਿਮਾ ਫਿਲ ਅਰਜ਼ि ਹਲਾਲਨ ਤਯ्यबा, ਹਲਾਲਨ ਤਯ्यबा, हलाल तरीके नाल कमाओ, हलाल तरीके नाल खाओ, वला तत्तबिऊ खुतवाति शैतान, ते नजायज़ ते हराम तरीके नाल नहीं कमाना। एक और गल सुन लेना, नबी अलैहिस्सलाम ने एक और तरीका गलत जिहड़ा हराम तरीका ओदी निशानदेही फरमाई है। आका फरमाते ने नहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अन समनिल कल्ब, समनिल कल्ब। आका फरमाते ने कुत्ते दी कमाई, कुत्ते नूं वेचना ते ओ पैसे खाना। फरमाया कुत्ते तो पैसे ला के कमाई खाना, कुत्ते तो शर्तां ला के पैसे खाना, कुत्ते दे उत्ते शर्तां ला के ओ बाजियां ला के पैसे खाना। सरकारे दो आलम ने गल मुकदी मुका दी है। फरमाया नजायज़ से गलत है, हराम है। इत्थे मुसलमान आप घुट लब्बे ना लब्बे दुध दा कुत्ते नूं जरूर पिलाएगा। घर दे अंदर कणक कणक जनाब बुरकी रोटी दी लब्बे ना लब्बे अपने कुत्तियां नूं जरूर खिलाएगा। अल्लाह वाले सुन ध्यान नाल, इत्थे 80,000 दा कुत्ता खरीदिया, इत्थे 50 लाख दा कुत्ता खरीद लिया, इत्थे कुत्तियां तो वार के पैसे सिट दिते। हज़रात सुनिए, वो उस कौम दे उत्ते अल्लाह दा अजाब ना आए ते की होवे। जिस कौम नूं राह जांदियां एक बंदे कोलों 500 जेब चों नहीं निकलिया, इनू फायर मार के डाकू मुद्दियां कर देवे। वो जिथे 500 दी खातर बंदा मार देंदा है और 5000 कुत्तियां तो सट देंदा है, अल्लाह दा अजाब ना आए ते और क्या होए। हज़रात सुनिए ध्यान नाल, ता महबूब ने फरमाया नहा रसूलुल्लाह अन समनिल कल्ब, कुत्ते दी कमाई खाना हराम, कुत्ते नूं वेचना हराम, कुत्ते दी बै करना हराम, कुत्ते तो शर्तां लाना हराम। अगे नबी अलैहिस्सलाम ने फरमाया, आका फरमांदे ने कायनात दे लोगो शराब दी कमाई भी हराम, शराब वेचना हराम, शराब पीना हराम, शराबियां दियां मजलिसां अटेंड करना नाजायज। आपने लानत फरमाई 8 या 10 बंदियां ते। फरमाया शराब पीन वाले थे अल्लाह दी लानत, पिलान वाले थे अल्लाह दी लानत, नचोड़न वाले थे अल्लाह दी लानत, नचोड़न वाले दी मदद करने वाले थे अल्लाह दी लानत, उठान वाले थे अल्लाह दी लानत, अपनी गड्डी दी डिग्गी दे अंदर ले जान वाले थे अल्लाह दी लानत, शराब वेचन वाले थे अल्लाह दी लानत, खरीदन वाले थे अल्लाह दी लानत। नबी अलैहिस्सलाम ने गल मुकदी मुका दी है, लानत फरमा के दसिया है शराब दा वेचना भी हराम है, पीना भी हराम है, यदि कमाई खाना भी हराम है। हज़रात सुनिए ध्यान नाल, मैं पूछना चाहना केड़ा मुसलमाना दा बच्चा होए बच्चा, हज़रात सुनिए ध्यान नाल, आकिल हो जाए, बालिग हो जाए, फिर होवे मुसलमान, इनू पता ना होए कि शराब हराम है, ऐसा नहीं हो सकता। हर आकिल मुसलमान नो पता है शराब हराम है, हर मुसलमान नो पता है शराब पीना गलत काम है, गलत फेल है। पर मैं पूछना चाहना, कोई मैनू शहर ऐसा विखा दे, कोई पिंड ऐसा विखा दे जिथे शराब पीती ना जाती होए, वेची ना जाती होए, पता भी है शराब हराम है। एक पिंड नहीं विखा सकते भी जिहदे अंदर आप आखिए भी इस पिंड अंदर किसी बंदे शराब नहीं पीती। अज तक पूरे पिंड दे विचों जी अज तक किसी बंदे ने शराब नूं हथ नहीं लाया। अज मौके अल्लाह तौबा दी तौफीक अता फरमाए, ओ अल्लाह तौबा दी तौफीक नसीब फरमाए।
شراب ویچنا نشہ ویچنا یہ طریقہ غلط ہے ناجائز ہے ہاں جی سنیے اللہ پاک دا قرآن اعلان فرما رہا وَلَا تَتَّبِعُوا خطوات الشیطان غلط کماں تو بچ جاؤ ناجائز طریقیاں تو بچ جاؤ گانے دی کمائی حرام فلماں بھر کے دینا حرام موسیقیاں بھر کے دینا حرام یہ دکان پا کے کمائی حاصل کرنا حرام وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ لَهْوَ الْحَدِيث تو مراد عبداللہ بن عمران دے اللہ دی قسم موسیقی اللہ دی قسم گانے دے آلات نے لہذا اگلی گل سن لو جڑا ناجائز طریقہ شک والی چیز شک والا کاروبار کرنا یہ دے تو بھی بچ جاؤ آپ نے فرمایا حلال بھی واضح حرام بھی واضح کچھ چیزاں شک والیاں نے جڑا شک والیاں چیزاں تو بچ گیا سمجھو حرام تو بچ گیا سمجھو گناہ تو بچ گیا جڑا شک والیاں گلاں اندر آ گیا سمجھو گناہ اندر واقع ہو گیا نبی علیہ السلام دی حدیث صحیح بخاری کتاب البیوع دے اندر حضرت انس بن مالک آندے نے نبی علیہ السلام بازار چوں گزرے جا رہے نے آپ نے ایک کھجور ویکھیے پکڑ لئی ہاتھ دے اوتے رکھ لئی فرمایا لولا ان تکون صدقۃ لا اکلتها فرمایا مینوں شک ہے ایک کھجور صدقے دی ہے مینوں شک ہے ایک کھجور صدقے دی ہے اگر مینوں شک نہ ہوندا کہ کھجور صدقے دی ہے لا اکلتها میں کھا لیندا میں اینوں کھا لیندا کدے نہ سٹدا نبی علیہ السلام نے شک نو فرمایا ناجائز دے اندر سمجھیا ہے شک نو آپ نے حرام دے قریب سمجھیا ہے اسی سمجھنے آ چیز ڈگی لب گئی ہے میری ہوئے گی اللہ دے محبوب فرماندے نے نہیں ہو سکتا صدقے دی ہوئے اللہ والے حلال کھائیے حلال کمائیے یہ دی اندر برکتیں ہی بڑیاں نے اللہ پاک نے رحمتاں بڑیاں رکھیاں ٹائم بہت زیادہ آخری حدیث سن لو میرے تیرے نبی علیہ السلام دا پروان ہے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ سبحان اللہ کننا پیار میرے نبی نال کنیا محبتہ رزق حلال نال کننا پیار اللہ نال اللہ دے محبوب دا پروان ہے حلال کمایا تے اللہ نے امیر کننا کیتا ہے اللہ پاک نے حلال دا رزق پھر کننا ودایا ہے کیونکہ رزق حلال بڑھدا ہے حرام نہیں بڑھدا حرام ساڑیاں اکھاں دے اندر وڑ جاندا ہے آپاں سمجھنے بڑے پیسے بن گئے اے دے بڑے بینک کالے ہو گئے اللہ آندا تیریاں نظراں دے کیمرے خراب ہو گئے اے بینک دیاں رسیداں چیک بکاں نہیں ہو اللہ والے اے تے جہنم دیاں رسیداں نے سن دھیان نال رزق حلال ودا ہے رزق حلال ودا ہے حضرت زبیر دنیا تو جان لگے دنیا دا سفر مکان لگے اپنے پتر عبداللہ نو بلایا بیٹا جی ابو جی فرمایا پترا انج لگ رہا اللہ دیاں ملاقاتاں دا ویلا آ گیا زندگی دیاں ساواں ختم ہون والیاں ابا جی حکم فرماؤ ابو دے سینے تے سر رکھ لیا عبداللہ نے تے باپ آندا بیٹا گل سن لے جدوں میں مر جاواں تے انج کری سب تو پہلے میرے اتے قرضہ بڑا ہے قرضہ ادا کرنا ہی بعد دے اندر میرے مال دیاں وراثتاں ونڈنیاں بعد دے اندر میرے مال دے وچوں اپنے حصے تقسیم کرنے نے اور بیٹا عبداللہ جدوں بھی کوئی پریشانی آوے جدوں دنیا دے اندر دکھ آ جاوے پترا زندگی گزار دے کوئی اوکھا ویلا آ جاوے تے اپنے ابو دے مالک نو آواز دیویں اپنے ابو دے مالک نو آواز دیویں حضرت عبداللہ عرضاں کر دے بابا مینوں اج پتہ لگا کہ میرا ابو غلام ہے مینوں تساں دسیا ہی کوئی نہیں ابو جی تسی غلام ہو فرمایا ہاں بیٹا میں غلام ابو جی کدے غلام ہو انج آسماناں والے نظراں چکیاں آندے عبداللہ تیرا بابا زبیر رب دا غلام ہے تیرے رب دا غلام ہے
لہذا جدوں لوڑاں پہ جان پریشانیاں آ جان اپنے ابو دے مالک نو آوازاں ماری حضرت عبداللہ آندے نے پھر زندگی دے اندر جدوں بھی پریشانیاں آئیاں پھر میں ایویں ہی دعا کردا سا اے زبیر میرے ابو دے مالک اے میرے ابو دے مالک میرے تے پریشانی آ گئی میرے پریشانی حل کر دیو میرے تے دکھ آ گیا میرے دکھ حل کر دیو سبحان اللہ جڑی گل میں تینوں سنانا چاہنا حضرت زبیر فوت ہو گئے حضرت عبداللہ آندے نے میرے ابو دا قرضہ جدوں موٹا موٹا میں اندازہ لایا 22 لاکھ درم 22 لاکھ قرضہ بنیا ہے آندے میں 22 لاکھ ادا کر دیتا پھر 4 سال حج دے موقع تے میں آوازاں لاندا رہا کسے میرے ابے تو پیسے لینے ہون میں او دے پیسے ادا کرن لی حاضر 1 سال نہیں 2 سال نہیں 4 سال حج دے موقع تے اعلان کردا رہا آندے 4 سالاں تو بعد میں اپنے ابو دی وراثت جدوں تقسیم کیتی نا اپنے ابو دے حصے تقسیم کیتے نا تقریباً 48 لاکھ دے قریب میرے ابو دا پیسہ بنیا ہے 5 مکان مدینے دے اندر 2 پلاٹ مصر دے اندر حلال دیاں برکتاں نے برکتاں حلال دیاں نے صحابہ لٹے پوٹے آئے سن مکے چوں زمیناں انہاں کھو لیاں پتر کھو لے بیویاں کھو لیاں عبد الرحمن بن عوف آندے نے منگیا نہیں مدینے جا کے ہاتھ نال کمایا ہے تجارت کرن لی ٹر گیا بازار دے اندر جدوں عبد الرحمن بن عوف فوت ہوئے نے 4 بیویاں سن پورا مکان سونے نال بھریا سی راوی حدیث آندا ہے ایک بیوی دے حصے دے اندر کم از کم 1 گائے جنہ سونا آیا ہے اللہ رزق حلال بہتا عطا فرمائے اللہ حرام دے کہ ایک لقمے تو بھی محفوظ فرمائے کمانے اسی کوشش کرنی ہے اپنا غور کرنا اپنی روزی تے اپنی روٹی تے اللہ تعالیٰ سانو غور کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ